زیب ممبرین شہنشاہ مصحب کاری علق صاحب جناب زاکر رون عباس لنگا صاحب انہوں نے بعد ملک پاکستان دے ناور شخصیت محقق کے دوران سید غیور صابر شاہ صاحب بیل انہوں نے بعد مخدوم سید منظور حسین شاہ صاحب کوٹ ادو اور شبیہ ذل جناب رحمت کرویسن اور ماتمداری بھی ہو سی بابا سے بلند صلوات دعائے ظہور امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا حتی تسکنہ وارزقہ طوعاً وتمتعہ فیہا طویلا یا رب صلی اللہ علیہ محمد وآل محمد سارے دعائیں دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو کافی دیر ہو گئی ممبر تے بیٹھے ہیں تھوڑے کنوں دعا دی خاطر حاضر ہویا چار بیبیاں ایسی ہیں جنہاں دے لازے چوال سفید ہوئے رون نہ آوے دعائے ضرور کریں پہلی بیبی زخم محمد دی لازے چوال سفید ہوئے دو جی بیبی علی شہنشاہ دی زخم دی لازے چوال سفیدن تری جی بی بی اصغر دی ماں بابا جی لازے چوال سفیدن چوتھی دھی حسین دی جن دی عمر فقط چار سال ہے تے لازے چوال سفیدن ایک رات اتنی رنی ہے اٹھارہ بی بیاں چاہے بی بی آکھے میں کو بابے دا سر ملاؤ سجاد امام زندانی چاہے تہر عبداللہ دمشقی جڑا ساری رات حسین دا سر دا پارا دیندہ ہے آدھے کافی دیر تک میں رٹھے حسین دا سر پرواز کیتا کمرے دی چھت نالوائیں لگائے تے کٹیاں ہوئے لباں چو آوازے میری دھی کو کہیں روئے سجاد امام دے ہتھاں تے بابا جی باب دا سارے رنہ سجاد سیادہ دے مسومہ جمدہ دبا ممبر دے قسم ہے سجاد امام دے بابا جی ہتھاں تے بابے دا سر آیا بہن زندان دے دروازے تے سیادہ دے مسومہ بابا ملن آئی میری سین بابے نوں دکھ سنے دیا بابا جی سامک گین رو رو کے پیا دیا بابا کے دسا رخ سار گوا ان دھی تیری دے جیڑے ظالم ظلام کمائے پہلے دور لائے وات چادرہ لٹیاں پیچھے آڑ خیا مجلائے وچ سفران دے جائے میں تھک پہیا میں کو گھن وان بابا گئے شام دے گھر میں کھائے شام دے وس دے عورتے جیندہ سامنے گھرے پہلے آئیے کلے آئیے واترے اور دھنار لاکے آئیے آدھے سجاد رونے غصہ لے دینے کفن دینے میری سیڑ دبا جی میاد آل گئے لبلن ترو کے آدھے نام مانگ پانے سجاد بھیرا نایا سگر جا ددیوائے میں منگیا پا ریکوارے بیٹھے اصغر ویر مرائے